الحمد للہ الذی ابدى الافلاک والارضین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان في يوسف وإخوته آیات للسائلین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام علیک یا رسول اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جو رضا دیاں راواں دے راہی نے نرالے نے جو رضا دیاں راواں دے راہی نے نرالے نے جذبے انہاں سچیاں دے سب ویکھن والے نے جلوے انہاں سچیاں دے سب ویکھن والے نے جلوے انہاں سچیاں دے سب ویکھن والے دینا کے فرش تے بھی تعظیم دے نظرانے جدو بندہ صبر و رضا وچ بیٹھ دے انج فرشتے او دے قریب آ کے کھڑے ہوندے نے کیویں دینا کے فرش تے بھی تعظیم دے نظرانے تے نظرانے دین جدو ہوندے نے تے کیویں کھلوندے نے جویں حاجی کھڑے دس دے کعبے دے دوالے نے جویں حاجی کھڑے دس دے کعبے دے دوالے اندھیرے کھوہ اندر جڑی روشنی پھیلی سی ہاں اج بھی وفاواں لئی روشن ہو اجالے نے ہمیں صدیاں بیت گئیاں نے پر اج بھی وفاواں لئی روشن ہو جالے نے موزوں
وچ سر کڈ کے او بل دے نے سچیاں دی صداقت نے جو دیوے دین دے بالے نے موزار طوفان وچ سر کڈ کے او بل دے نے سچیاں دی صداقت نے جو دیوے دین دے بالے نے تن من دھن کر چھڈیا جنہ یار دینا اپنا جسم بھی دل بھی مال بھی وطن بھی تن من دھن کر چھڈیا جنہ یار دینا اپنا پھر اللہ دی قدرت نے دیتے خوب سنبھالے نے اللہ تعالی جل مجدہ الکریم نے ارشاد فرمایا لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائل البتہ تحقیق یوسف علیہ السلام اور انہاں دے بھائیاں دے معاملے اور ماجرے وچ اللہ کریم فرماندا پوچھنے والیاں واسطے بڑیاں روشن نشانیاں پچھلے خطبہ جمعۃ المبارک وچ جو کہ دوسرا جمعہ سی حضرت یوسف کریم بن کریم علیہ الصلوۃ والتسلیم دے ذکر خیر دا آج تیسرا خطبہ جمعۃ المبارک تسی سماعت فرمایا کہ آپ نے جدو خواب دا ذکر کیتا تے والد گرامی نے کوئی کچی انداز نال نہیں کوئی ٹونے یا ٹیوے دے انداز وچ نہیں کوئی اٹکل پچو دے انداز وچ نہیں یقینی طور تے فرمایا سی وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ پتر تیرا رب تینوں چنے گا انتخاب دیاں بلندیاں تے پہنچائے گا غیبی تے خوابی اسرار جانن دی توفیق دے گا وَيَتِمُّ عَلَيْكَ نِعْمَتَهُ وَعَلَى آلِ يَعْقُوبَ تیرے اتے اور آل یعقوب تے اپنی نعمت پوری کرے گا کما اتمہا علی ابویک من قبل ابراہیم و اسحاق فرمایا سچیاں دا حوالہ دیتا جویں ابراہیم تے رب نے نعمت کیتی اللہ تیرے تے بھی کرے گا ایک ابراہیم تے جڑی نعمت ہوئی یہ کچی گل ہے کہ پکی کچی بولو تے پھر یعقوب علیہ السلام نو یہ تانے دین والے کہ جے علم ہوندا آپ تے پکیاں دی پکی تشبیہ دے کے گل کرن دے نے پتر جویں ابراہیم تے رب نے کرم کیتا تیرے تے کرم ہونا ہے جویں اسحاق نو رب نے نعمت نال منتخب کیتا تیرے تے کرم ہونا ہے پکیاں دی پکی تشبیہ دیتی سچیاں دی سچی مثال دیتی یعنی خواب سن کے تے آپ نے خواب نو بطور خواب نہیں بطور حقیقت بیان کیتا رب العالمین دا قرآن فرماندا ہے پھر جدوں وہ ویلا آزمائشاں دے سفر دا شروع ہویا رب العالمین فرماندا ہے یعقوب علیہ السلام دے دوسرے 10 بیٹے مل کے بیٹھے تے کی کہن لگے اذ قالوا لا یوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبۃ ان ابانا لفی ضلال مبین آپس مل کے بیٹھے 10 بھائی تے کہن لگے یوسف تے یوسف دا بھائی بنیامین یہ دونوں رحیلے جائے یوسف علیہ السلام اور بنیامین دی ماں دا نام ہے راہیل اے راہیل دے دونوں پتر باپ نو ساڈے تو زیادہ پیارے نے اسی حالاں 10 شیراں ورگے جوان تے
تے ساڈے نال او محبت نہیں جڑی انہاں نال ہے. اسی کس گنتی وچ آئے؟ ساڈا باپ سری انہاں دی محبت وچ گرفتار ہے تے کی کریے؟ اقتلوا یوسفا اوترہو ارضا یخل لکم وجہ ابیکم وتکون من بعدہ قوما صالحین. آپس سے صلاح کی تھی تو پھر انہوں کیوں نہ درمیان چ ہٹا دئیے، یا قتل کر دیو یا کسی دور دراز علاقے سے سٹو. تو جدو یوسف رہے گا نا تو تواڈے باپ دا چہرہ تواڈے ول ہو جائے گا. جے سارا کچھ یعقوب علیہ السلام دی محبت دے اصول واسطے نہ ہوندا تے اللہ او قہر کماندا یوسف دے بھائیاں اتے جڑا کسے تے نہیں کمایا، جڑیاں انہاں زیادتیاں کیتی. پر زیادتیاں دے پیچھے یعقوب علیہ السلام دی محبت دے حصول دی ایک طلب ہے کہ باپ دا چہرہ تواڈے ول ہوے. کدی اے وچ نہ ہوندا تے اللہ قہر نازل کردا. پر انہاں دی ساری اس کاروائی تے کوشش وچ ارادہ سی کہ باپ ساڈے نال موہ محبت کرے جڑی یوسف نہ کردا. نبی دی محبت دے حصول دا ارادہ سی تا معافیاں مل گئیاں. اسباب کے اگے نال نال بیان ہون گے نا، یا قتل کر دیو یا دیش نکالا، ایسی جگہ تے سٹو جتھے نہ خبر آئے، نہ باپ نو پتا ہوئے نہ یوسف نو پتا ہوئے، ساڈا نہ سانو کسی تو دی خبر ہوئے. وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ. آخر نبیاں دی اولاد سن، آپس کہندے نے یوسف نو درمیان چ ہٹا کے تے اسی پھر نیک بن جائیں گے، پھر برائی کو نہیں کرنی، نیک ہو جاواں گے تاکہ رب ساڈے تے کرم جاری رکھے، نیک ہو جاواں گے. قال قائل منهم لا تقتلوا یوسفا. کہنے والا کہنے لگا انہاں دساں وچوں قتل نہ کرو. والقوہ فی غیابت الجب، کسے انے کھوہ وچ سٹو جتھے گزردیاں نوں وچ نظر بھی نہ پئے، یا تے کھوہ وچ جاں بحق ہو جائے. یلتقطہ بعض سیارہ، یا کوئی قافلے والا پانی لین دی نیت نال پہنچے تے او کڈ کے لے جائے. ان کنتم فاعلین، جے کرنا جے تے انج کرو. ہن انج کرن واسطے پروگرام بنا لیا. آگے یعقوب علیہ السلام دی بارگاہ. ہن ایتھے تفسیر روح المانی او مفسر قرآن سید محمود آلوسی آخو رحمت اللہ تعالی، یہ او مفسر قرآن نے جنہ اپنی 15 جلداں وچ عربی وچ تفسیر قرآن پاک دی لکھی، اور ساری تفسیر غوث اعظم دے گنبد دے سائے تھلے بیٹھ کے لکھی، غوث پاک دے دربار تے بیٹھ کے لکھی. تفسیر روح المانی معتبر چوٹی دی تفسیر قرآن پاک او دے وچ پڑھ کے سنان لگا کہ کیویں آئے بھائی. باپ کے سامنے آئے، ان اخوات یوسف علیہ السلام قالوا اما تشتہی ان تخرج معنا الى مواشینا فنصید ونستبق. قال علیہ السلام بلا. فقالوا قل اباک ان یرسلک معنا الى مواشینا. فقال افعل. فدخلوا بجماعتهم على يعقوب عليه السلام فقالوا يا ابانا ان يوسف احب ان يخرج معنا الى مواشينا. فقال يعقوب عليه السلام ما تقول يا بني؟ فقال يا ابتاه اني ارى من اخوتي من اللين واللطف فحب ان تاذن لي. فكان يكره مفارقته ويحب مرضاته فأذن له وأرسل معهم. امام المفسرین حضرت سید محمود آلوسی جڑی عربی عبارت نقل کی تھی وہ پڑھ کے سنا. یہ ترجمہ بھائی پہلو یوسف علیہ السلام کے سامنے آئے، کہنے لگے یوسف تیرا دل نہیں کردا ساڈے نال سیرگاہ وچ جان؟ فنصیدو اتھے شکار کھیلاں گے، ونستبقو مقابلے دی دوڑ لاواں گے، شکار کھیلاں گے، مقابلے چ دوڑاں گے.
تیرا دل نہیں کردا؟ قالا بلا، کیوں نہیں، میرا دل بھی کردا ہے۔ قرآن پاک فرماندا ہے یہ جدو ارادہ بنایا نا تے باپ کو لاؤن تو پہلو ہی حضرت یوسف کو لائے، تفسیر روح المانی چ پڑھ کے سنا رہے، تیار کیتا۔ جدو یوسف تیار ہو گئے کہ کل ابا کا، ساڈے کہن تے باپ نے تینوں نال نہیں جان دینا، کل ابا تو آپ کہہ یعقوب نو، یوسف تو ابا جی نو آپ کہہ، میں کہ چلو کہنا، نال لے لیا۔ فدخلوا بجماعتهم على یعقوب، کٹھے ہو کے یعقوب علیہ السلام دے سامنے آ گئے۔ اجے یوسف علیہ السلام نہیں بولے تے بھائی کہن لگے یا بانا ان یوسف احب ان یخرج معنا الى مواشینا، ابا جی یوسف دا اپنا دل کردا ہے، یوسف چاہندا ہے ساڈے نال سیر گاہ جان واسطے۔ یعقوب علیہ السلام 10 پتراں تو نظر ہٹائی، یوسف علیہ السلام ول چہرہ کیتا، ما تقول یا بنیا، او پتر کی خیال ہے تیرا؟ پتر کی خیال ہے؟ کالا نعم، ہاں ابا جی، ہاں ابا جی، انی راہ میں نے خود میں نلین ولط، میں نے اپنے بھائیوں میں بڑی محبت نظر آ رہی ہے، بڑی نرمی نظر آ رہی ہے، میں چاہنا مینوں اجازت دیو۔ ہوں مفسر قرآن نے جڑے کہ تاریخ دے لفظ نقل کیتے نے سنو، مطلب کان یکرہ ہو مفارقۃ، حالانکہ یعقوب علیہ السلام نو یوسف دی جدائی پسند نہیں سی، جدائی پسند، پر یوسف نہ پیار اینا سی کہ یوسف دی موڑ کے دل نہیں سن دکھانا چاہتے۔ کیا ساڈے پیارے نے اجازت منگی؟ اللہ اکبر۔ جناب یوسف علیہ السلام نے جویں اجازت منگی، شاعر کی کہندا ہے یا سید ایک خدمت اندر ادبوں عرض سنا، جے سردار اجازت بخشے میں بھی کھیڈن جاواں۔ سن کر بات یعقوب نبی نوں چھم چھم ہنجو آیاں، ہن کی کریے آپ پیارا لگا دین جدائیاں، ہن کی کریے آپ پیارا لگا دین جدائیاں، تے باغ آرام خوشی دے بچھو اٹھ چلیا جے مالی، رود گلزاراں یاد کرے سی بلبل الفت والی۔ اور حضرت یعقوب علیہ السلام جدو تیاری ہو رہی، وعدہ کر لیا بیٹا ٹھیک ہے صبح بھیج دیاں گے، یوسف علیہ السلام خوشی نال تیاری کر دیں تے یعقوب علیہ السلام آنسو بہا بہا کے تیار کر دیں۔ اگر کوئی ایمانداری تے دیانتداری نال واقعہ پڑھے، یہ واقعہ کہ انہاں دیاں عظمتاں دا ثبوت ہے، تے جڑا جاہل ہے یہ واقعہ پڑھ کے یہ ٹل لا کے ثابت کرنے کی کوشش کرے انہوں نے غیب نہیں سی، پتہ نہیں سی، علم نہیں سی، وہ تو بڑا ہی بدبخت ہے، تو بڑا ہی بد نصیب ہے۔ تیاری ہو گئی، الوداع کرنے واسطے جڑی جگہ جویں ہر پنڈ ہر بستی ہر آبادی دے باہر جدوں بساں موٹراں گڈیاں کاراں نہیں سن ہوندیاں، پیدل یا گھوڑیاں تے اونٹاں تے سفر ہوندے سن، ایک جگہ خاص ہوندی جتھوں مہماناں نال الوداع کیتا جاندا ہے یا استقبال کیتا جاندا ہے۔ درخت سی بہت بڑا، او دے تھلے یعقوب علیہ السلام آگے پتراں دے نال، تے مولانا غلام رسول مرحوم علیہ رحمہ کی ترجمہ کردے نے، دیدار کرو اے دو نین مڑ چھپ ہاتھ نہ آوے،
مڑ چب دا مانا جلدی، پھر جلدی کے دیدار نہیں جے ملنا. یعقوب علیہ السلام اپنے فرما دے ویکھ لو رج کے، پھر جلدی مطلب کی کہ ملنا ہے پر جلدی نہیں ملنا. دیدار کرو اے دو نینو، مڑ چھب ہاتھ نہ آوے، غم سہنے نت وہندے رہنے، وہندے رہنے وگدے رہنے نے، غم سہنے نت وہندے رہنے، تسی دوویں وچ راہے. تے ویکھو ہن اچھے گئے مولوی عبدالستار ایڈے دی بھابی، وہ کی کہندا ہے خود گل گل تے اعتراض بھی کردا اس کتاب تے وہ منن دیا کی مندا ہے. پر ہن میں قبول کرے ساں، یعقوب علیہ السلام فرماندے نے ہن میں قبول کرے ساں جو کچھ حکم ربانا. کیوں بھائی خود منن دیا کہ یعقوب علیہ السلام فرماندے نے ہن جو کچھ بھی ہے سب تو پیارا یوسف ہے، پر بھیجن لگا کیوں؟ پر ہن میں قبول کرے ساں جو کچھ حکم ربانا، جویں پیارا راضی ہووے واجب عمل کمانا. جدوں گلے مل کے الوداع کیتا ہے، ایتھے جڑا شعر مشہور عاشق رسول مولانا غلام رسول رحمت اللہ تعالی انہاں جڑا لکھیا قلم توڑ چھڈے نے، کی فرماندے نے جدوں الوداع کیتا نا گلے مل کے تے نظر وچ ہے سی کہ میں تو خود بیان کر چکیا میرے پتر نو اللہ نے بادشاہ دینی پتا سی، پر وہ بادشاہ دے تخت تک پہنچن واسطے خوہ تے تختیاں تو گزرنا پینا ہے، سارا کوئی پتا سی. تے پھر کی فرماندے نے آدردا ہن خالی خانے پا وچ دخل مکانا، محبوباں ودیا کر دیاں مشکل بچ دیاں جانا. آدردا ہن خالی خانے پا وچ دخل مکانا، محبوبانو ودیا کر دیاں مشکل بچ دیاں جانا. اللہ رب العالمین دا قرآن فرماندا ہے فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. جدوں گھروں لے کے روانہ ہو گئے ادھر حضرت یعقوب علیہ السلام اس درخت دے تھلے ویکھ رہے نے جاندے دل دے جگر وال دل بند وال جن نے ادھی صدی تو بعد دوبارہ ملنے. ادھر حضرت یوسف علیہ السلام دی بہن گھر وچ اس ویلے ستی ہوئی تے خواب وچ ویکھ دیے میرا ویر جنگل وچ بگیاڑاں دے گھیرے وچ آ گئے. آخر ایک بگیاڑ نے اٹھایا دوڑن لگے زمین پھٹ گئی یوسف زمین وچ غائب ہو گیا. ایک خواب ویکھ رہی یوسف علیہ السلام دی مشیرہ جلدی اٹھی جیڑا کمرہ یوسف علیہ السلام والا ہے اوتھے ویکھیا یوسف نہیں نظر آیا. اپنے باپ دے حجرے وچ آئیے باپ بھی نظر نہیں آیا. پریشان ہو کے باہر دوڑی ویکھیا جتھے لوگ مہماناں نوں الوداع کردے نے باپ دور رستے تے نظراں جما کے اپنے پتراں ول جاندیاں نوں ویکھن ڈیا تے بہن کہن لگی باپ میرا بھائی کتھے؟ کیا کھیلن گیا بھائیاں نال آ جائے گا جلدی؟ کیا باپ جیڑیاں ہرنیاں
شیراں نال پانی پین جاندیاں نے واپس نہیں آندیاں، پر چونکہ صبر و رضا دے مرحلے سن، ادھر لے کے جدوں چلے مشہور مفسر قرآن علامہ سید محمود علوسی نے تے جڑی تاریخی عربی بات نقل کیتی ہے، میں اللہ دی توفیق نال، نبی پاک دی نگاہ کرم نال، مرشد پاک دی برکت نال، غوث پاک دے وسیلے نال تے دادا صاحب دے قدماں دا صدقہ میں پوری عربی عبارت پڑھ کے سنان لگا۔ فلما ذهبوا به يحملونه على ركابهم فلما بعدوا عنه وساروا به الى الصحراء القوه الى الارض فلما وبسطوا له القول ويضربونه فلما فتنا لما عزموا عليه فجعل ينادي يا بتاه لو رأيت يوسف وما نزل به من إخوته لأحزنك وأبكاك ويا بتاه ما أسرى ما نسوا عهدك وضيعوا وصيتك وجعل يبكي بكاء شديدا ثم أخذه ربيل فجلد به الأرض ثم جسم على صدره وراد قتله فقال له يوسف عليه السلام مهلا يا أخي لا تقتلني فقال له ربيل يا صاحب الأحلام قل لرؤياك تخلصك من أيدينا ولوعنكه فاستغاث يهودا وقال له اتق الله تعالى فيا وحل بيني وبين من يريد قتلي فأخذته رحمة الإخوة ورق له فقال يا إخوته ما لهذا هتموني ألا أدلكم على ما هو أهون لكم وأرفق به قالوا وما هو هذا الجب إما يموتا إما أن يلتقطه بعض سيارا فانطلقوا به إلى بير هناك واسع الأسفل ضيق الراس فجعلوا يدلونه فتعلق بيرها فربطوا يديه ونزعوا قميصه فقال يا إخوتاه ردوا علي قميصي لأستتر به في الجب فلم يفعلوه وألقوه فيها وقال يا إخوتاه أتدعوني وحيدا فقال له ربيل قل ادعوا الشمس والقمر والكواكب ان تونسوا جس طریقے نہ لے کے چلے اور جو سلوک کیتا اس عربی عبارت وچ جو کہ تفسیر روح المعانی جلد نمبر 7 صفحہ نمبر 196 197 حضرت علامہ سید محمود علوسی علیہ رحمہ تفسیر روح المعانی وچ ساری عربی عبارت نقل کی۔ ترجمہ سماعت فرماؤ۔ لے کے چلے جدوں تے کس طریقے نہ چلے، یعقوب علیہ السلام دے سامنے موڈیاں تے چکے ہے۔ فلما بعدوا عنہ جدوں یعقوب علیہ السلام تو دور ہو گئے، سارو بھی الصحرا جدوں تنہائی وچ ایسے جنگل تے چلے گئے جتھے نظر کسے دی نہ پوے تے زمین تے پھینک دیتا، زمین تے پھینکیا تے نال ہتھاں دے نال ضرباں لگان لگ پے، تھپڑ لگان لگ پے۔ حضرت یوسف علیہ السلام نے جدوں سمجھ لیا اج ارادہ کوئی ہور انہاں دا، جدوں یہ سمجھ لیا تے پھر یعقوب علیہ السلام نو مخاطب کر کے یوسف علیہ السلام کہندے نے ابا جی
کدی ویکھو نہ اس ویلے اپنے یوسف نو تے او سلوک نو جیڑا یوسف دے بھائی کردے نے پے تے ابا جی جے ویکھو تے بڑے غمگین ہو جاؤ تے ابا جی پھر تواڈے آنسو جاری ہو جن جاں اینی گل ہوئی کہ روبیل جیڑا بھائی ہے یوسف علیہ السلام دا انہیں آپ نو گرے بان تو پکڑیا تے زمین تے سٹیا سینے تے چڑھ گیا تے گلے نو کٹیا قتل کرن لگا گلا دبا کے حضرت یوسف علیہ السلام فرما دینے بھائی محلہ ٹھہر جا لا تقتلنی مینو قتل نہ کر رک جا مینو قتل نہ کر روبیل کہن لگا اے راہیل دے بیٹے تو خواباں ویکھنے جڑے چن تے سورج تے تارے خواباں چ تینوں سجدے کردے نے سد انہاں نوں تینوں بچان آخ انہاں نوں تینوں ساڈے کولوں نجات دین دے آواز انہاں نوں حضرت یوسف علیہ السلام نے روبیل ولوں جدوں اے تلخ تے اے کڑوا لہجہ ویکھیا اپنے بھائی یہودے نوں آواز دیتی او کچھ قدرے نرم دل سی انہوں کہا بھائی اتق اللہ فیہ میرے معاملے دے بارے وچ اللہ کولوں ڈر وَحُلَّ بَيْنِي وَبَيْنَ مَن يُرِيدُ قَتْلِي جڑا مینوں قتل کرن لگا اے دے تے میرے وچ رکاوٹ بن فَأَخَذَتْ رَحْمَةُ الْإِخْوَةِ یہودے دے دل وچ بھائیاں والا رحم دا جذبہ ابھر آیا ورقا لہو اودے آنسو نکل آئے بھائیاں نو کہن لگا خبردار ما لہذا عہدتمونی جدن اساں پہلے دن صلاح کیتی سی قتل دا پروگرام تے نہیں سی بنایا بھول گئے اپنا معاہدہ قتل دا پروگرام تے نہیں سی بنایا وہ کہن لگے سانو روکنا یہودا کہن لگا لا ادلکم الا ما هو احوان لکم وارفقوا بی تے ایسا طریقہ نہ دس دیاں جڑا تواڈے واسطے سوکھا بھی ہوے تے یوسف واسطے آسان بھی ہوے نے کہ وہ کی انہاں کہا قریب جڑا خوہ نظر آ رہا اودے چ سٹ دیو تہاڈا مقصد اینو ہٹانا راہ چوں ہٹ جائے گا یا روح پرواز ہو جائے گی اندھیرے خوہ وچ یا کوئی قافلے والا کڈ کے لے جائے گا ہن اس خوہ چ سٹن لگے فجالا یدلونہ پھڑ کے خوہ چ لٹکایا اپنے ولوں سٹ دیتا کنارے تو تھلے تھوڑی جی مٹی دی ٹھیم رکاوٹ اوتھے آپ ہاتھ پا کے لٹک گئے خوہ وچ انہاں کہا نہیں اجے مکمل نہیں ڈگیا دوبارہ باہر کڈیا آپ دے ہاتھ پیچھے بنے قمیض اتاری تے آپ فرما دینے یا اخواتا ہو ردو علیہ قمیصی او مہربان بھائیو میری قمیض تے واپس کر دیو لے استا تیرا بہی فی ھذا الجب اس نیرے خوہ وچ میں پردہ پوشی کر لواں گا قمیض دے ذریعے کہ جے دے وچ میں جاں بھاگ ہو گیا میرا کفن بن جائے گی واپس کر دیو انہاں قمیض واپس نہیں کیتی کہ ارادہ کچھ اور سی قمیض دے بارے قمیض واپس نہیں کیتی آپ نو اس کھوے وچ چھوڑ دیتا ہن اگے معاملہ تفسیراں دے اندر تاریخ دیاں کتاباں اندر متعدد حوالہ جات موجود نے جان کھوہ وچ چھوڑ دیتا تے کنا فاصلہ ہوے گا بس اینا ہی کہ کھوہ دا منہ سی تنگ وچوں کھلا سی منہ تنگ تھلے پانی دی تہ تک نظر نہیں سی جاندی جدوں رسی کٹی اس ویلے اللہ کریم نے فرمایا جبریل نو پہلے نہیں فرمایا جدوں رسی کٹی ادو فرمایا جبریل جلدی کر پانی دی تہ وچ پہنچن تو پہلو پیارے دی خدمت وچ جا رسول اللہ یا حبیب اللہ جبریل امین آئے تے اپنی گود وچ لے لیا ایک حدیث پاک میں جدا مفہوم ہے کہ حضور نبی کریم آخو صلی اللہ علیہ وسلم آپ نے ایک دن فرمایا جبریل پروازاں تے بڑیاں تو کیتیاں نے تے کدی چوکھا زور لا کے بھی پرواز کیتی ہے کدی پوری ملکوتی طاقت بھی استعمال کیتی ہے عرض کیتا یا نبی اللہ صرف 4 موقعوں تے کیتی وگرنہ معمول دے طریقے نال آ جائیدا بڑی جلدی آ جائیدا کوئی دیر نہیں لگتی پر 4 موقع ایسے سن وہ موقعاں والیاں دی عظمت دی وجہ تو قدرت نے منو حکم ادو دیتا ہے جدو پوری طاقت نال پہنچنا پینا سی جبریل کیڑے کیڑے موقع نے عرض کیتا ایک ویلے ادو جدوں تواڈے دادا جان ابراہیم علیہ السلام نمرود دی اگ وچ چلے سن نمرود نے منجنیق دے ذریعے جدوں پھینکن لگا
جدو منجنیق دے سرے تے آپ بٹھا کے منجنیق تو جدا کر دیتا ادو حکم ہویا ادھر منجنیق تو ابھر کے آگے بڑھ جا رہے ہیں ادو حکم ہے جبریل جلدی آگے بڑھ پہنچو تو پہلو پہنچ یا رسول اللہ میں جد الانبیاء تواڈے جد محترم ابراہیم علیہ السلام دے آگے بڑھ پہنچو تو پہلو جا کے جھولی وچھا دیتی سی انہاں واسطے اج پہنچے نہیں سن میں پہنچ گیا سی دوسری بار حضور تواڈے جد امجد اسماعیل علیہ السلام جدوں گلے تے چھری رکھی ابراہیم علیہ السلام نے چھری رکھ کے اوپر نو کر کے جدوں تھلے رگڑا کرنا سی نا رگڑا لانا سی چلانا سی جدوں پھیرنی سی اس ویلے فرمایا جبریل جلدی پہنچو چھری اپنا اثر نہ کرے ایک بھی روایت ہے کہ جدوں جبریل آئے نا آ کے ملکوتی پر لایا تے چھری ساری دستے دے وچ وڑ گئی چھری دا باہر اشارہ ہی کو نہ گیا جہاں آپ نے غصے نال سٹی تے او دا حصہ باہر نکلا جڑے پتھر تے ماری پتھر نو کٹ دیتا چھری فرماتے نے چھری تم ہی عجب ہے ادھر کٹن تے آئے تے سخت پتھراں دے ٹکڑے کر دے لیکن نہ کٹن تے آئے تے اسماعیل دا ریشم تو نہ تے گلا بھی نہیں کٹیا تو ابراہیم علیہ السلام نو فکر سی جدو چھری نہیں نہ کٹیا آپ دے آنسو نکل آئے اس گل تے کہ رب ناراض تے نہیں قربانی قبول نہیں ہو رہی قربانی نہیں ہو رہی کہ رب رس تے نہیں گیا میرا کی رہے گا جو رب ناراض ہو گیا اس فکر نہ رکھا میں تو جدو آنسو آئے کہ کی رہ گیا جو رب ناراض ہو گیا ایک پتر کی جدی جدی شاید قربانی منگے میں جان بھی سر بھی قربان کر دیا خلیل ہے میرا دوست ہے آخر تو حکم دے دے مینو تو چھری نہیں چلتی کہ تو ناراض نہیں ہو گیا جدو اس غم میں سر پھڑ کے بیٹھے مولا جے حکم دیتا سی تے چھری کیوں نہیں چلی اللہ فرماندا ہے وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ تو میں پیارے ابراہیم کون کہندے آدھی ناراض ہاں پیارے ابراہیم جویں تو سانو راضی کر لیا ہے اسی دنیا وچ بھی تے آخرت وچ بھی تیری دوستی تے آپ چرچے کران گے اسی میرے آقا فرمان لگے جبریل تیسری مرتبہ زور کتھے لا کے پرواز کی تھی یا نبی اللہ جدو یوسف علیہ السلام دے بھائیاں نے اس خوہ جو سٹن لگیاں ہاتھ بن کے رسی نہ لٹکایا جدو رسی نو کٹیا تے ادو حکم ملیا سی پانی دی تہ پہنچن تو پہلو جانا تے میں پہلو آ گیا سا جبریل تے 3 مرتبہ ہوئے نے چوتھی مرتبہ کدوں تیز رفتاری نے پرواز کی تھی عرض کیتا ہے مدینے دے تاجدار اے سارے نبیاں دے سردار اے محبوب رب پروردگار حبیب جدوں احد دی جنگ وچ تواڈی کن پٹی تے پتھر لگیا سی خود دیاں کڑیاں دنس گئیاں سن دنداں نے پاک زخمی ہوئے سن ابو عبیدہ نے جدوں اپنے دنداں نال او خود دی کڑی لوہے دی زنجیر دنداں نال باہر کڈی تے خون نکلیا سی فوارا حضور او خون جدوں زخم چوں نکل کے داڑھی شریف تک پہنچیا اس ویلے قدرت نے فرمایا جبریل میرے خاص الخاص حبیب دا خون زمین تے گرنے تو پہلو پہنچ اگر میرے محبوب دے خون دے قطرے وادی عقیق اور پہاڑ دے دامن وچ اج زمین تے گر گئے مینوں اپنی کبریائی دی قسم میں قیامت تک زمین تو سبزہ نہیں اگڑ دینا اور حضرت امام غزالی نقل فرماندے نے حضرت امام غزالی نقل فرماندے نے یوسف علیہ السلام دے کنویں چ گرنے تو پہلے توجہ کنویں چ گرنے تو پہلے 1300 سال پہلے 1300 سال پہلے
ایک نیک بندہ سی، دا نام سی یہودا. انہیں آسمانی صحیفے حضرت شیس علیہ السلام دے انہاں وچ ذکر پڑھیا یوسف علیہ السلام دا، تے آپ دا حلیہ مبارک ذکر سی جڑا ورکیاں تو پڑھ کے تے عاشق ہو گیا یوسف علیہ السلام تے. او جدو سجدے کریا کہ رب العالمین ہور صلہ نہیں منگدا، جڑی سونی صورت دا ذکر کیتا ہی کدی او دا دیدار تے عطا فرما، کدی او دا دیدار نصیب کر. تے قدرت نے فرمایا میرے پیارے بندے، شداد بن اوس نے جڑا کنواں بیت المقدس دے قریب کھلے میدان وچ کھدوایا ہے، اس کنویں تے جا کے انتظار کر. جدو تیرا انتظار 1200 سال نو پہنچ جائے گا، او حبیب پیارا تینو دیدار کرانے واسطے کھوہ دے وچ آوے گا. جنہ سچی طلب ہوئے اللہ سبب لا دیندا ہے. جدوں جبریل امین نے گود وچ لیا ہے یوسف علیہ السلام نو، تے ہن کوئی تھوڑی جی گل تے نہیں نا، سکے بھراواں نے سٹیا تے باپ دی گود. اوے باپ تے عام باپ بھی ہوے تے پتر واسطے او دا سہارا عرش عظیم تو ود ہے، اولاد واسطے باپ دا سہارا عرش عظیم تو ود ہے. تے پھر باپ یعقوب ورگا کون ہوئے گا؟ باپ بھی نبی بیٹا بھی نبی، تے باپ دی گود وچ وچھڑ کے تے پرانیاں کھوواں تے ڈلاں وچ ڈگنا کوئی صدمہ تھوڑا تے نہیں سی نا. ادھر کھوت جدو ڈگے نے اجے جبریل دے پرامل نظر نہیں گئی تے رب العالمین نے وہی اتاری واوحینا الیہ لتنبئنہم بامرہم ھذا وہم لا یشعرون. لفظ ایسا وہی بھیجی پیارے یوسف گھبرانا نہیں، اے ہمیشہ نہیں کھوج رہنا، اے چند دنوں کی گل ہے. اے جو نکلو گے پیارے مصر دا تخت تے تاج تہاڈا انتظار کرتا ہے پیا. مصر دے بازاراں وچ دیداراں دا جھرمٹ کھڑا ہے. بس صبر تے رضا دیاں منزلاں جو گزرنا ہے. اے جڑے سٹ کے گئے نے پیارے انہاں نو پائی پائی دا محتاج نہ کراں تے مینوں رب نے کنے آکھنا، انہاں نو بھکھا فاقیاں جو نہ گزارا تے مینوں رب کنے آکھنا. اے بھکھا نال مر دے، ایک ڈنگ دی روٹی لب دے، دنیا دی خاک چھان دے، تیرے دربار وچ ہاتھ بن کے دست بستہ نوکراں دی طرح کھلون گے، تو تاجدار بن کے مصر دے تخت تے بیٹھا ہوے گا. لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا. یوسف تو انہاں نو دسے گا، تو انہاں نو دسے گا. اس ویلے انہاں نو پتہ نہیں ہونا، اس ویلے انہاں نو پتہ کی مطلب جدو پہلی مرتبہ آن کے نظر پے گی انہاں نہیں پہچاننا، تو پہچانے گا، تو انہاں نو جنوائے گا، گلاں پوچھے گا، انہاں نو کچھ بھی نہیں پتہ ہونا یہ کون ہے. وقت آنے والا ہے. ادھر کھوج سٹیا ہے رب العالمین دا قرآن فرماندا ہے وجاؤ اباہم عشاء یبکون. دن دے سویرے چ نہیں آئے، رات دے ہنیرے چ آئے نے، کیونکہ ہنیرے چ بندہ جھوٹا موٹھا روے تے او دا منہ تے نظر نہیں نہ آوندا، تے جے دن دی روشنی چ جھوٹا روے تے او دے انداز دس دیندے نے. روندے ہوئے باپ دے کول آئے تے کی کہن گے یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين. ابا جی
اسی آپس چ مقابلے دی دوڑ لائی، اساں 10 پائیاں آپس وچ ایک جگہ مقرر کی کون اتنے پہلو ہاتھ لا کے آندا ہے. اسی دوڑن لگے، جتھے اپنا سامان رکھیا اوتھے یوسف علیہ السلام نو سامان کول بٹھا گئے. ابا جی اونوں بگیاڑ کھا گیا ہے، تساں مننا نہیں، تساں مننا نہیں، ہن جسی سچے ہاں. اچھا جدوں اجازت منگی سی نا کھڑن لگے تے بڑے ترلے لیندے سن تے جناب یعقوب کی فرمایا سی انی لا یحزننی ان تذهبوا به. او پترو جے تسی یوسف نو لے گئے تے بے شک بے اکھاں کھولو نہ لوگ جڑے منہ پاڑ کے کہندے نے نبیاں نو غیب نہیں. فرمایا بے شک ضرور ایک گل مینوں غماں چ پا دے گی. دیکھو انی بے شک میں لا یحزننی لام تقید دا فعل مضارع تے داخل لا یحزننی ضرور ایک گل مینوں دکھاں چ پا دے گی جے لے کے گئے تھے. بھلا روز بھرا بھراواں نال سیراں تے جاندے نے، پارٹیاں تے جاندے نے، دوسرے ملکاں تے جاندے نے، پارکاں تے جاندے نے، بازاراں تے جاندے نے. کدی باپ نے آکھیا ماواں سکیاں نہ وی ہون، کدی باپ کہندا جے دوسرے پتراں میرے اس پتر نوں کھڑیا تے ضرور بے شک میں غمگین ہو جاواں گا. اے او باپ کہندا جنوں اللہ نے غیبی پردے اٹھا دتے ہون جدیاں بے شک ضرور میں غماں چ پہ جاواں گا. وا خاف ان یاکل الذئب، مینوں ڈارے نوں بگیاڑ نہ کھا جائے. اچھا جو دوسرے پتر نے لوہے دے بنے نے ہن انہوں بگیاڑ نہیں کھا سکتا. یہ بری کیوں کی ہے؟ پتا سی یہ نہ آ کے انج آکھنا ہے جو اینا بعد وچ آکھنا ہے صدقے یعقوب دے علم تو پہلوں دسن رہے نے. وانتم من ہو غافلون، تسی ہو سکتا ہے غافل ہو کی مطلب تانوں دی شان دا نہیں پتا. ہن جدوں شام نوں روندے ہوئے آئے، کیویں آئے؟ روندے رولا پاندے شور شرابا وین کردے. بندہ نہ جی وین کرنا رونا پٹنا قرآن سے ثابت ہے. جنہ پیٹے کر کیتا بھی وہ نہیں سی، مطلب پھر کرنے والے کردے نے. اچھا سنو یعقوب علیہ السلام دے سامنے یہ گل کی تھی، آپ فرمان لگے ثبوت کی ہے بگیاڑ کھا گیا. جاؤ والا قمیص ہی بدم کذب، جھوٹا خون کرتے نو لا لے آئے. قال بل سولت لکم انفسکم امرا، فرمائے تواڈے دلاں نے ایک گل بنائی ہے. فصبر جمیل، صبر ہی چنگا ہے. واللہ المستعان علی ما تصفون، ٹھیک ہے اللہ ہی مددگار ہے. اچھا دو تین گلاں ذرا غور نال. پہلی تے آپ نے فرمایا لیاؤ قمیض پھڑاؤ، کرتا چکیا خون نہ پڑیا. فرمایا نہ پراہن خاک لودا تے نہ پھٹیا وچ جنگاں، کیڈک گرگ گرگ کہندے نے بیڑ گڑ، کیڈک گرگ پیارا سدا نبی کوے فرزنداں. نہ دند لایا یوسف تائیں، نہ وچ خاک رلایا، لا کرتا جے لے گیا زندہ پھر کسے رنگ چڑھایا. مایا درندہ بھیڑیا گل پے بندے دے تے بندہ خاک چ نہ رلے، کپڑے کٹیو کٹی نہ ہون، پاٹے نہ کپڑا، یہ کیویں ہو سکتا ہے؟ اچھا وہ درندہ ایڈا ہی یوسف دے رحم دل سی کہ انہیں قمیض نو دند نہیں لایا، تے پھر جے قمیض نو دند نہیں لایا، قمیض لا کے زندہ یوسف نو لے گیا ہے، تے پھر قمیض نو لا کے کنے جلایا ہے؟ فرمایا اپنا خون اپنے خون نو پہچان لیندا ہے، میں پہچان نہ پیا اے جڑا خون کرتے نو لگی ہے میرا خون نہیں. جے تسی ہن اس گلوں آپ خلاصی چاہو، جس کھادا اے دل پر سادا انہوں پکڑ لیا. جا سکیا دل اور جنے کھادا سارا دل پر. ہن ایڈے جوان سن پتر ہمت کر کے ایک جنگل چ گئے تے ایک بیٹیا ستا سی، او پھائی گھت کے پھڑ لیا.
رسیاں نال جکڑ جوڑ کے لائیں گا. یعقوب علیہ السلام اس درندے نوں پتراں سامنے چھڑکدے نے، او تینوں شرم نہ آئی؟ تے درندے نے کی عرض کیتی، سچے دربارے یا رب خالق سائیں دے توفیق جواب سناواں نبی پیارے دا. اسی تے اگے منن والے اللہ منن والے تے رکھے. مولوی عبدالستار غیر مقلد پتہ کہ لکھدا ہے، کہندا یعقوب علیہ السلام نے دعا کیتی، یا اللہ اس درندے نو توفیق دے کہ بولے. تے دعا کیویں کیتی؟ مولوی عبدالستار کہندا ہے، حرمت نبی محمد سرور جو عالی شان گھرانی دے زبان درندے تائیں کرے بیان تمام. مولوی عبدالستار کہتا ہے کہ یعقوب علیہ السلام کیویں منگدے، یا اللہ جڑا محمد محبوب تیرا سرور ہے نا، میں او دے وسیلے دعا کرنا درندے نوں زبان دے دے. او بولو جے تسی بھی زبان رکھ دیو تے آکھو سبحان اللہ. او میرے مصطفیٰ دیاں شاناں ایسا تو صدیاں پہلے حضرت یعقوب علیہ السلام بھی مصطفیٰ دے وسیلے دعا کر دینے پہ، جدے وسیلے نبی دعا کرن تے جیسی وسیلہ اختیار کری تیسی مشرک میں ہو جاون. ہے محمد کا صدقہ کرم کر الہی. اے عام محفل نہیں، عام گفتگو نہیں، کریماں دا ذکر ہے. جڑا کرم چاہندا ہے کھل کے بولے محمد دا صدقہ کرم کر الہی. اے جڑی حق ادا کرو کھل کے گونجاوے محمد دا صدقہ کرم کر. داتا صاحب دے وسیلے نو تھام کے کہنا کرم ہو جائے گا. پڑھو محمد دا صدقہ کرم کر. ہے فریاد کر دی، ہے فریاد کر دی میری روح سے آہی، ہے فریاد کر دی میری روح. کوئی ہویا دو چار ملکاں دا حاکم، کوئی ہویا دو چار ملکاں دا حاکم، میرے کملی والے دی دو جگ تے شاہی. ہن اللہ کریم نے حکم فرمایا، پیارے اے بگیار نو پوچھ دیو نہ وے حبیب تواڈے ہاتھ دی برکت دا محتاج اے، اے دے سر تے اپنا ہاتھ رکھو جو پوچھو گے بولے گا. اٹھ کے آپ نے درندے دے سر تے ہاتھ رکھیا، جنوں سنگلاں نال بن کے کھلا رہا پتراں. اللہ اکبر. درندہ کی بولیا؟ پہلو تے سلام عرض کیتا، تے پھر جو کہندا ہے مولوی عبدالستار کو پوچھ لو. درندہ کہندا ہے، یا نبیا جس جنگل اندر، یا نبیا جس جنگل اندر دمبے چرن تسا دے. پتر تے دور دی گل ہے. یا نبیا جس جنگل اندر دمبے چرن تسا دے، اسی نمانے اس مکان نسیے دور دراڈے. خدمت اندر میں جھوٹ نہ بولا، کیا گرگ بچارے اپنے بچیاں نالوں، اپنے بچیاں نالوں سانو تیرے بکرے پیارے. نام تیرا یوسف کھادا تے مینوں قسم الہی، مینوں بے تکسیر پکڑیا انہاں نے گھٹ کھائی. اگلے شعر تے غور کرو. مولوی عبدالستار خود کہندا ہے، کی کہندا ہے؟ درندے نے کیا آتش، آتش کی مانا آب،
کی مانا آتشاب درندیاں تائیں بگیار کہندا ہے یوسف علیہ السلام دے باپ نو یعقوب کی کہندا ہے آتشاب درندیاں تائیں اے مڈوں حکم ربانا پیغمبر دا بدن مبارک آیا روانہ کھانا یا نبی اللہ نہ مٹی کھا سکتی ہے نہ پانی کھا سکتا ہے نہ اگ کھا سکتی ہے نہ درندے نبیاں دے جسم نو کھا سکتے ہیں سنو حقیقت جس دم ناہر دے ناہر دا مانا بیڑیا سنگل نبی اتارے میں راضی جا رخصت دینو دتا حکم پیارے جا ملیا سب قوم اپنی نو بولی عبد الستار اہل حدیث کہندے جا ملیا سب قوم اپنی نو حال ظاہر کریا قتل یوسف دا ساڈے اوپر زن پیغمبر کھڑے فرماندے نے بیڑیے نے جا کے دوسرے بیڑیاں نو دسیا پکار پہ گئی جنگل وچ او چیخاں مار دے سارے دوڑے یعقوب علیہ السلام دی بارگاہ سارے آ کے کی کیتا پہلو سلام عرض کیتا تے پھر کی عرض کر دینے رومن تے قرلامل نالے سر سجدے وچ پایا جے نبی نا اج راضی ہویا ساڈا جاوے تخم اڈایا درندیاں نے نہ آیا یعقوب علیہ السلام دے بوے تے ایک کو درندہ نہیں جنہوں پتر پھڑ کے لے آئے انہوں تے وہ زنجیرہ نہ لے آئے انہیں جا کے دسیا جب دوسرے آپ آئے سر سجدے پا دیتا تے رو کے کہنے لگے یا نبی اللہ جے تسی زیادہ تے خوش نہ ہوئے سارا تخم اڑا دیتا جائے گا ساری نسل ختم کر دیتی جائے گی درندے کی کہندے نے ہر کوئی جانے جو عزت تے شان اے نبیاں دی ادبوں مشرق مغرب تائیں خلق مرید جناں دی او اگلی گل تے ہن اے گل سنان واسطے میں شعر سنانے گل ہن آئی ہن جدوں بولے نا درندے گل کیتی تے یعقوب علیہ السلام کی فرماندے نے تساں ساڈا یوسف کھادا نبی جواب سناوے اے دیکھو خود مولی عبد الستار نے لکھیا تساں ساڈا یوسف کھادا نبی جواب سناوے اصل اندر فرزنداں پر نظر یعقوب ٹکاوے کھول کے کہہ دیو حق فرید یا فرید حق فرید تساں ساڈا یوسف کھادا اے گلاں سمجھو تو بات اجے تو واقعی انہوں نے پتہ نہیں اچھا ایک گل سنو توجہ خدا نہ خواستہ کسے دے بیٹے نو حادثے نال سامنا آ جائے شکار حادثے دا انہوں اطلاع ملے کہ فلاں جگہ تیرے بیٹے دا ایکسیڈنٹ ہو گیا فوت ہو گیا کیا باپ سن کے اتنے کہے گا اتنے بیٹھا رہے گا صبر بہتر ہے اٹھ کے اتنے جائے گا
کہ حادثے میں سارا تو نہیں ختم ہو گیا، کوئی چیزاں ہون گیا، کوئی ہاتھ پیر، کوئی سر، کوئی دماغ، کوئی شے تے یعقوب علیہ السلام نوں پتہ لگیا پتر نوں بھیڑیا کھا گیا ہے کہ کمرے 'چ بیٹھے رہے، یہ نہیں فرمایا مینوں اوتھے لے کے تے چلو، وہ بھیڑیا ہڈیاں سنے تے نہیں کھا گیا، وہ کوئی شاید باقی ہوے گی، کتنے کھایا میں ویکھا تے صحیح، اور جس جگہ تے میرے یوسف نوں بھیڑیے نے پکڑیا جگہ ویکھاں اوتھے کوئی ہے بھی کہ نہیں بھیڑیا، مینوں لے کے تے جاؤ، انج آکھے او جنوں پتہ نہ ہوے جڑے پہلو تعبیر دس چکے نے، او پتر او یقیناً جویں اللہ نے ابراہیم تے کرم کیتا ہے تیرے تے کرم کرنا ہے، جویں اسحاق نے کرم کیتا ہے تیرے تے کرم کرنا ہے، او پتر تیرے واسطے مصر دے تاج و تخت انتظار کردے نے پے۔ تساں ساڈا یوسف کھادا نبی جواب سلاوے، اصل اندر فرزنداں پر نظر یعقوب ٹکا، جے کر راضی ہو پیغمبر رخصت نہ فرمادا، کوئی درندہ نبی دے در نو ہرگز چھوڑنا جان، کہ وہ ساری زندگی آپ دے بوے تے سجدے تے بیٹھ کے مر جاندے جی آپ یہ نہ فرماندے جاؤ اسی راضی ہاں، جاؤ تسی بے قصور، جاؤ بے قصور، تے جدوں جنہ دا نام لان دے نے پتر وہ ایک کلا پہلوں آیا پھر سارے آئے نے، جدوں انہوں نے بے قصور قرار دے چکے نے، اج خدا نہ خاصا گھر تے چوری ہو جائے، یہو جہا معاملہ بن جائے تے جہدے تے شک ہوے وہ جڑا ثبوت دے وہ جھوٹا نکل آئے، پھر میں پوچھتا تے اور گل کر، وہ تو تیری جھوٹی، آپ نے دوبارہ پوچھیا نہیں پتراں نوں، دوبارہ نہیں آکھیا ہن گل کرو، یہ نہیں آکھیا ہن گل کرو، زور دے کے کیوں نہیں پوچھیا، پتہ سی وہ تے رضا دی منزل دا پہنا کرن دے آئے۔ اچھا ایک اور بڑا کمال دا نقطہ، یوسف علیہ السلام دی قمیض بھی عجب ہے، جدوں انہاں آ کے کیا نا یوسف نوں بھیڑیا کھا گیا تے ثبوت قمیض نوں کھون لگا، پھر قمیض دی سلامتی ثبوت بن گئی انہاں دے جھوٹ دا، تے پھر جدوں یوسف علیہ السلام تہمت لگی، وہ بعد وچ تفصیل بیان ہوگی، قمیض ثبوت بنی، اگوں پھٹی کے پیچھوں پھٹی، تے پھر جدوں بھیجیا باپ دیاں اکھاں رو رو کے بنائی جا چکی ہے، جا قمیض ہی لے جا، ادو بھی قمیض ہی گئی تھی ہن بھی قمیض ہی جائے، عجب کمال۔ یعقوب علیہ السلام ادھر خوہ دے اندر، یوسف علیہ السلام قمیض تے لا لی انہاں، او جڑی حضرت ابراہیم علیہ السلام نمرود دی اگ وچ سٹن لگیا، نمرود ظالم نے بھی آپ دی قمیض اتروا لی سی، ابراہیم علیہ السلام دی اللہ نے جنت وچ قمیض بھیجی سی، اج وہ قمیض یعقوب علیہ السلام نے چاندی دے تویز وچ اس طرح موڑی تے وڈی ساری قمیض چھوٹی جی بن گئی، تویز گلے چ پا دیتا، گویا نظر نبوت نہ ویکھن دے نے اتلی قمیض تے لے جانی ہے۔ جدوں کھوچ گئے جبریل امین نے اپنے ملکوتی تصرف نال وہ تویز کھولیا، ابراہیم علیہ السلام والی قمیض لا کے گلے چ پائی، جدو جد الانبیاء دی قمیض یوسف علیہ السلام نے پہنی تے ہنیرے خوہ وچ ہر پاسے نور نور جگمگا اٹھیا۔ انشاءاللہ یہ تفصیلاں جڑیاں نے اگلے جمعے انشاءاللہ سنتا پڑھ لو۔ شمع بز میں ہدایت پھر میں شمع بز میں ہدایت پھر جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا کا چاند، اس دل فروز ساعت بھیلا سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ وہ دہن جس کی ہر بات وہی خدا، چشمہ علم و حکمت پہ لاکھوں
سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ ان کے مولا کے ان پر کروڑوں درود ان کے مولا کے ان پر کروڑوں درود ان کے اصحاب عطر پھیلا ہو سلام مصطفیٰ جان رحمت پھیلا چہرائے مصطفیٰ جان قرآن ہے عاشقوں کی تلاوت پھیلا غوث اعظم امام التقا والنقا غوث اعظم امام التقا والنقا جلوائے شان قدرت اے خدا کے لاڈلے حاضر و ناظر رسول یہ سلام آج زانا ہو قبول الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم بالخیر والبرکت والصحت والشفاء والعافیہ الہ العالمین اپنے کریمہ دے ذکر دے صدقے ساری محفل تے کرم فرما سب حاضرین تے کرم فرما سب سامعین تے کرم فرما مسجد شاہ جیلان وچ جمعہ شریف دی حاضری وچ حاضر ہونے والیاں نو اللہ کریم حرمین شریفین دی حاضری دا شرف عطا فرما پریشان حالات دیاں پریشانیاں دور فرما بیماراں نو صحت و تندرستی عطا فرما مقروضاں نو بارک رزق و رہائی عطا فرما ناحق قیدیاں نو چھٹکارا عطا فرما ملک پاکستان نو خیریت و عافیت و صحت و سلامتی عطا فرما ہر طرح دیاں پریشانیاں وبائی بیماریاں اور تنگ دستیاں اور بحران دور فرما الہ العالمین ساڈے فوت شدگان اہل ایمان دی بخشش فرما رب العالمین طلباء و طالبات نو کامیابی عطا فرما راہی مسافراں نو خیریت عطا فرما اپنے کریماں دے صبر و ذات ہمت دا صدقہ ساڈے حال تے دواں جہان وچ مہربانی دے صاحبان قائم فرما جو منگنا چاہیے نہیں منگ سکیو نعمتاں بھی عطا فرما قول بول عمل دیاں کلی غلطیاں معاف فرما وصلی اللہ تعالی علی حبیبنا سیدنا و مولانا محمد محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 2